ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اللہ دے بابرکت نام توں اج دی براڈ دا آغاز کریے، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، میری دعا ہے کہ اللہ کریم تمامی احباب نوں اپنی حفاظت وچ رکھے، خوش باش رکھے، تندرست و توانا رکھے۔ تے جیہڑے دوست براڈ تے تشریف لے کے آون گے جناب، آواز دے بارے ضرور آگاہ کر دینا کہ آواز کس طریقے دی آ رہی ہے، اور براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ کافی دناں توں بعد اج میں دوبارہ جناب براڈ تے، کوئی مصروفیات دی وجہ توں میں براڈ نہ کر سکیا، اور ہویا کچھ اس طریقے کہ کیونکہ اینوں اپنا چینل نوں ہو گئے نیں کوئی 5 سال ہو گئے نیں، اور اگلا واچ ٹائم ختم ہو جاندا ہے۔ میں دوبارہ شروع ہو جانا تے دوبارہ واچ ٹائم جدوں میں نزدیک پہنچنا تے فیر سال ختم ہو جاندا تے فیر واچ ٹائم ختم ہونا شروع ہو جاندا ہے۔ ہن اس دفعہ وی کوئی اس طریقے دا ہی سین ہے کہ ساڈا 2000 گھنٹہ واچ ٹائم ہے جیہڑا کہ آہستہ آہستہ ختم ہو رہیا۔ سب توں پہلے جناب براڈ تے تشریف فرما ہوئے نیں غلام علی۔ غلام علی بگیانہ صاحب، تہانوں اسی ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ غلام علی صاحب، کی حال چال نے؟ طبیعت، صحت، نیت، مال ڈنگر سب ٹھیک ہے جی؟ سب توں پہلے ساڈے نال جناب غلام علی بگیانہ صاحب آئے نیں۔ دوسرے نمبر تے حاجی صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں جی، السلام علیکم، کیا حال ہیں آپ کے؟ الحمدللہ جی، میں بالکل خیریت نال ہاں اور اللہ دی پاک بارگاہ وچ دعا گو ہاں کہ اللہ کریم تہانوں وی اپنی حفاظت وچ رکھے۔ تیسرے نمبر تے جناب تشریف فرما ہوئے نیں بھائی محمد ثقلین صاحب سیالکوٹی، سیالکوٹ دی سرزمین دا جنہاں دا تعلق ہے، بڑے اچھے انسان نیں اور دن نوں مینوں کچھ کالاں موصول ہو رہیاں، لیکن میں اس مصروفیت دی وجہ توں میں انہاں دی کالاں نہ لے سکیا، اوہدے واسطے میں معذرت خواہ۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین سیالکوٹی کا سلام پہنچے۔ جی وعلیکم السلام بھائی محمد ثقلین صاحب، اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی ہسدے وسدے دسدے رہو۔ جناب، اگے تشریف لے کے ساڈے نال آئے نیں نوٹین، ساڈا آئے نیں پریتم کمبوج۔ پریتم کمبوج جناب ساڈے نال تشریف فرما نیں چڑھدے پنجاب توں۔ تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ اگے نیں ساڈے نال نوٹین۔ نوٹین دا تعلق کیہڑی جگہ توں ہے؟ میں نام صحیح لے رہیا کہ پتہ نہیں صحیح نہیں لے رہیا۔ تہاڈا تعلق نوٹین صاحب ہو یا صاحبہ ہو، تہاڈا تعلق کیہڑی جگہ دے نال ہے، تسی ضرور سانوں آگاہ کرنا، کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہے۔ بھائی محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، وہ آئے، وہ آئے جن کا انتظار تھا۔ یا جناب، بے پناہ شکریہ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، تسی جناب ساڈی براڈ تے آئے اور ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے تے دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ بے حد شکریہ۔ پریتم کمبوج آکھدے پئے نیں کہ مجھے بھی ابھی لائیو آف کی ہے۔ جی جی، بے حد شکریہ جناب، تہانوں وی اللہ کامیابی دیوے۔ اچھا فیاض صاحب، بے حد شکریہ تہاڈا۔ حاجی صاحب آکھدے پئے ماشاءاللہ جی، سبحان اللہ جی، تہاڈا شکریہ، تسی اپنے قیمتی ٹائم دے وچوں سانوں ٹائم عنایت کیتا۔ منجی تھوڑی جگہ کھچ لو اس کر۔ جناب، اسی باہر بازار وچ بیٹھ کے اسی لائیو آں، بازار وچ کافی اسی جناب ہن تھوڑی دیر توں بعد ہڈو تسی منجی نال کر دی، منجی تھوڑے وقفہ پاؤ نا وچ، اے برابر کرو منجی، برابر کرو، اے پچھے کھچ کے۔ اچھا جناب، حاجی صاحب فرما رہے نیں، اللہ تعالیٰ آپ کو دن دو گنا تے رات چار گنا ترقی۔ جی بے حد شکریہ، تہاڈی دعاواں اللہ پاک قبول فرماوے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، شاعری ہے ساڈے کول شاعری، انشاءاللہ تعالیٰ لطف اندوز تسی ہو جاؤ گے۔ پہلا شعر میں تہاڈے لئی بھیج رہیا۔ آج تو ماشاءاللہ بہت کمال لگ رہے ہیں۔ کہ تسی کمال ہو، تہاڈیاں نظراں کمال نیں اور نظراں دے وچ حسن ہوندا ہے۔ اگر تہاڈی نظر خوبصورت ہے تے تہانوں فیر ہر ویکھن والی شے دے وچ خوبصورتی نظر آئے گی، کیونکہ اللہ کریم نے تاں ہر ایک چیز دے اندر اپنے جلوے رکھے نیں۔ اچھا جی، ثقلین صاحب آکھدے پئے، جی ہاں، رب آپ کو سلامت رکھے ہے۔ جی بھائی محمد ثقلین صاحب، اللہ کریم تہاڈے تصور نوں تے تہاڈے علی رضا نوں تے تہاڈے پورے خاندان نوں اللہ اپنی حفاظت وچ رکھے۔ پہلا شعر میں حمدِ باری تعالیٰ دا ہے، اور اس توں بعد ساڈے کول کوئی دنیا داری دے شعر نیں، کوئی رسماں دیاں گلاں نیں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں۔ لگتا ہے ابھی بیٹھک کا کام مکمل نہیں ہوا۔ بیٹھک دا کم جی مکمل ہو گیا، میں بیک کیمرے توں تہانوں بیٹھک دکھا دینا، کم مکمل ہو گیا۔ السلام علیکم محمد علی بھائی، کیا حال ہے؟ جی میں بالکل خیریت نال ہاں۔ تہاڈی I D دے اُتے نام ہور طریقے دا لکھیا ہویا ہے۔ اگر تسی مینوں صحیح نام لکھ کے بھیجو گے نا، تے تاکہ میں تہاڈا، مطلب تہانوں پہچان وی کر سکاں گا۔ نوٹین لکھیا ہویا تہاڈے نا I D دے اُتے، تے تسی اپنا صحیح نام بھیجنا۔ میں انجینئر تنویر، ہاں، اچھا، انجینئر تنویر بھائی نیں ساڈے نال جناب حیدرآباد توں۔ تہاڈا بے حد شکریہ جناب انجینئر تنویر۔ بات کر رہا ہوں، میری I D کا نام میرے بیٹے نے چینج کیا۔ نہیں جی، تسی نا اس طریقے کرو کہ یا تاں تسی ایان دے نام توں I D رکھ لوو، ٹھیک ہے، یا فیر تنویر دے نام، تاکہ تہانوں پہچانن لگیاں۔ اگر جے تسی چینل رن کر رہے ہو تاں فیر تسی کوئی وی نام رکھ سکدے ہو۔ فیر وی نام اپنا، پہچان جیہڑی ہے نا، اوہ ضروری۔ پہچان بناون واسطے جناب، پہچان بناون واسطے میں وی جدوجہد کافی عرصے توں کر رہیا۔ پہچان بن رہی ہے کہ نہیں بن رہی، ایہہ تاں مینوں نہیں پتہ۔ بہرحال محنت میری جاری ساری ہے۔ پنجابی دی گلاں باتاں ہونیاں نیں پنجابی دے وچ۔ نہ کر، بیٹھ جا پتر، کھپا نہ، بہہ بہہ۔ اگر پنجابی دے وچ تہانوں میری گفتگو سمجھ وچ آوے تے جناب جی آیاں نوں، اگر جیہڑی سمجھ نہ آوے تے اوہ تسی جناب میرے نال گل بات کر سکدے ہو۔ اچھا جناب، پہلا شعر میں تہاڈے لئی بھیج رہیا۔ میں محمد سبطین علی، محمد سبطین علی تے محمد سبطین، علی حسنین تے تصور علی، ایہہ تن بیٹے نیں بھائی محمد ثقلین دے۔ اللہ کریم انہاں نوں فرمانبردار بناوے، نیک بناوے، کیونکہ ہن اولاد واسطے فرمانبرداری دی دعا کرنا بے حد ضروری ہے۔ ساڈے گوانڈ جیہڑا حادثہ ہویا ہے نا، اس توں بعد۔ بچے خوش ہو رہے ہیں آپ خود کو کیمرے میں دیکھ کے۔ بچے بڑے راضی ہیں، بچے خوش ہو رہے ہیں جی کیمرے چ ویکھ کے خود نوں۔ بالکل جی، ہو رہے ہیں خوش۔ تے تسی وی یقیناً خوش ہو رہے ہوسو۔ ویلکم جی، ویلکم جی۔ بالکل جی، ساڈے گوانڈ جیہڑا حادثہ ہویا کہ اک بیٹے نے، 15 سال دا بیٹا، جس نے اپنے ماں باپ نوں قتل کر دتا۔ استغفار۔ اس واسطے دعا کردا کہ اللہ کریم کسے نوں اولاد دا دکھ نہ دیوے۔ جی جی، اولاد دا دکھ بڑا ہی بھیڑا دکھ ہے، اور اس توں اللہ بچائے۔ کیڈا دھوکا کھا بیٹھے ہاں، اپنی اصل بھلا بیٹھے ہاں، عقل ٹکانے تے نہیں آندی، کنے رگڑے کھا بیٹھے ہاں۔ دم اثر نہیں کردا کوئی، پیر فقیر ازما بیٹھے ہاں۔ اک شاطر دی شر انگیزی اپنے کھاتے پا بیٹھے ہاں۔ اس عیار نوں یار بنا کے جھگا چوڑ کرا بیٹھے ہاں۔ اس عیار نوں یار بنا کے جھگا چوڑ کرا بیٹھے ہاں۔ اور طالب کوئی سمجھ نہیں آندی، خبرے کتھے آ بیٹھے ہاں۔ طالب کجھ سمجھ نہیں آندی، خبرے کتھے آ بیٹھے۔ پیارے دوستو، ایہہ آخرکار دنیا دے سلسلے نیں، ایہہ دنیا دے سلسلے مکنے نیں۔ میں اک گل محسوس کیتی، ولاگ وی اپلوڈ کیتا سی کہ جتنا سنسنی پھیلاؤ گے نا نیٹ دے اُتے، اتنے تسی فیمس ہووو گے۔ اور اسی اس کم وچ ناکام ہاں، کیونکہ اسی ایہہ سچی کو کرن دی کوشش کردے ہاں، سنسنی نہیں پھیلیندے، چھوٹی گل نوں وڈا کر کے کدی وی پیش نہیں کیتا، جس دی وجہ نال ہو سکدا ہے کہ اسی 6 سال وچ وی فیمس نہیں ہو سکے۔ لیکن جیہڑے دو چار جی ساڈے نال براڈ تے ہوندے نیں، ایہہ ساڈے پکے اور ساڈے نال دل توں محبت کردے نیں، انہاں دا دل توں شکریہ ادا کردے ہاں۔ جی ہاں، اولاد کا دکھ بہت زیادہ دکھ ہوتا ہے۔ بالکل جی، اولاد دا دکھ بڑا زیادہ دکھ ہوندا ہے، لیکن اولاد نوں اگر اچھے سنسکار سکھائے جاون، اولاد نوں اچھی، آہندے نیں چلھے دا بال تے مچھ دا وال، جتھے لائیے اوتھے ہل جاندا ہے۔ اگر ماں باپ میاں بیوی دے درمیان دے وچ ہم آہنگی ہووے نا، میاں بیوی دے درمیان وچ، پھر اولاد نیک ہی بن جاندی۔ آج ہم نے آپ کے پرانے ولاگ دیکھے، بہت کمال کے ولاگ تھے۔ تہاڈا بے پناہ شکریہ حاجی صاحب، تسی سانوں اس قابل سمجھدے ہو، عزت دیندے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور ویکھو، شعر تسی اک سنو۔ سوچاں فکراں ساریاں بھلی پے گئیاں، آساں کرماں ماریاں بھلی پے گئیاں۔ چلیا اے اوہ چکر نفسا نفسی دا، سبھے رشتے داریاں بھلی پے گئیاں۔ چلیا اے اوہ چکر نفسا نفسی دا، سبھے رشتے داریاں بھلی پے گئیاں۔ اور ٹھنڈے ہو گئے جذبے مہر محبت دے، تاں بلپے یاریاں بھلی پے گئیاں۔ پہلے تے پرجا دا رونا ہوندا سی، ہن تے لمبڑداریاں بھلی پے گئیاں۔ خوف سی ہر ویلے بے رحم شکاریاں دا، کونجاں ڈردیاں ماریاں بھلی پے گئیاں۔ اور دل نوں سدھے رستے لاون گئیاں سی، اکھیاں آپ وچاریاں بھلی پے گئیاں۔ گھر گھر اکلاپے دا طالب پہرا اے، سانجھاں تے دلداریاں بھلی پے گئیاں۔ اچھا جی، آج آپ کا میک اپ کہاں ہے، مائک کہاں ہے؟ اچھا، مائک میرے کول ہی ہے جی، تے مائک توں آواز تہانوں ٹھیک نہیں آ رہی۔ اگر آواز ٹھیک نہیں آ رہی تو تسی لکھ کے سینڈ کرو نا۔ تاکہ میں اپنی آواز نوں بہتر کر سکاں۔ آواز اگر ٹھیک آ رہی ہے فیر تے ویلکم، ٹھیک ہو گیا۔ اگر آواز ٹھیک نہیں آ رہی تے فیر تسی مینوں لکھ کے سینڈ کرسو تاکہ میں اپنی آواز نوں کچھ بہتر کرن دی کوشش کرساں۔ ہیلو حافظ برو۔ جناب، اگر جے تے میری آواز تہانوں ٹھیک آ رہی ہے تے فیر تے ٹھیک ہے، اگر آواز ٹھیک نہیں آ رہی تے فیر تسی لکھ کے سینڈ کرسو تے مینوں پتہ چلسی نا بھئی آواز ٹھیک نہیں آ رہی۔ سب کو چاہیے کہ وہ بھی براڈ ولاگز دیکھیں۔ بالکل جی، سارے نوں اگر آواز بالکل ٹھیک آ رہی۔ بے حد شکریہ حاجی صاحب تہاڈا، تسی اپڈیٹ کر رہے ہو۔ اگر جے تے آواز جناب اشفاق احمد ساہی صاحب تشریف فرما ہوئے نیں۔ میک اپ کے بغیر بھی بڑے سوہنے لگ رہے۔ میک اپ کے بغیر، میں میک اپ دی گل نہیں کیتی، انہاں نے شاید لکھن دے وچ انہاں کو فرق لگ گیا ہے۔ تے مینوں نا جنہاں نے تخلیق کیتا ہے نا، اوہ بہت وڈی تے بڑی خوبصورت ذات ہے۔ اللہ کریم دی بنائی ہوئی کسے شے دے وچ وی اگر کوئی خرابی اسی ویکھاں گے نا، تے فیر مصور نوں بہت زیادہ دکھ ہوندا ہے۔ تے دنیا دے وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کالے نوں گورے تے، تے گورے نوں کالے تے، عربی نوں عجمی تے، تے عجمی نوں عربی تے کوئی فوقیت حاصل نہیں۔ اعمال دے سودے تولے جانے نیں۔ آواز ایسے آ رہی ہے جیسے مائک کا کسی نے گلا دبایا ہو۔ اچھا، اچھا، میں فیر تسی آواز جے بہتر آوے مینوں تسی دسنا۔ ہمیں تو آواز بالکل ٹھیک آ رہی ہے۔ اک دو بندے ہور وی دسن بھئی اگر آواز ٹھیک نہیں آ رہی تے میں فیر کوئی آواز بہتر کرن دی کوشش کردا۔ تنویر صاحب، انجینئر تنویر صاحب حیدرآباد توں نیں ساڈے نال، اوہ آکھدے پئے نیں کہ ایہہ آواز انج آ رہی کہ جیویں کسے نے گلا دبایا ہووے۔ تسی کی آکھدے ہو، آواز ٹھیک آ رہی ہے کہ نہیں آواز ٹھیک آ رہی؟ اگر آواز ٹھیک نہیں آ رہی تے مینوں ضرور دسو تاکہ میں آواز بہتر کرن دی کوشش کراں۔ ہو گئیاں بے وس وے ڈھولا، تاں کیتی اے بس وے ڈھولا۔ ہر ویلے سینے دے وچ پیڑاں دا گھڑمس وے ڈھولا۔ اور جاندی جاندی رت حیاتی کر گئی اے بے چس وے ڈھولا۔ روگاں سوگاں دے وچ آ کے جان گئی اے پھس وے ڈھولا۔ آواز بالکل اوکے ہے۔ تے جے تسی آکھ رہے ہو آواز اوکے، تنویر آکھ رہے آواز اوکے نہیں، تے تسی ثقلین بھائی دسو نا آواز دے بارے۔ اور روگاں سوگاں دے وچ آ کے جان گئی اے پھس وے ڈھولا۔ اور پندھ نہ مکیا ٹردیاں ٹردیاں، جتیاں گئیاں گھس وے ڈھولا۔ پندھ نہ مکیا ٹردیاں ٹردیاں، جتیاں گئیاں گھس وے ڈھولا۔ تیری خاطر کی نہیں کیتا، اپنے مونہوں دس وے ڈھولا۔ تیری خاطر کی نہیں کیتا، اپنے مونہوں دس وے ڈھولا۔ اور میں تیری دلجوئی کارن، میں تیری دلجوئی کارن جھلی اے ہر کس وے ڈھولا۔ اب لائیو کریں، کوئی بات نہیں آواز کی۔ نہیں جی، آواز دی گل ہے نا، آواز اگر صحیح نہیں آئے گی تو فیر گل صحیح نہیں بنے گی۔ آواز تہاڈے تک پہنچانی ہے۔ آج باجی صغریٰ اور شوکت بھائی کہاں ہیں؟ باجی صغریٰ تے شوکت بھائی دا قصور نہیں، انہاں نوں ایہہ لگ رہیا ہونا کہ شاید اسی براڈ کرنی وی ہے کہ نہیں کرنی۔ میں مائک نوں نا باہر لیاواں، مینوں خطرہ خود جی نوں۔ اچھا جناب، ہن اوہ یقیناً آواز صحیح ہو گئی ہونی ہے۔ جناب اشفاق احمد ساہی صاحب آکھدے پن کہ خضر کے ساتھ سفر والوں کا کبھی پندھ ختم نہیں ہوتا۔ جی خضر بالکل جی رستے دسن والے نوں آکھدے نیں، اور جیہڑا رستے دے وچ بیٹھا ہے اوہ خضر ہے۔ ساریاں کونجاں اپنا جناب پرواز کر کے اپنی منزلاں تے پہنچ گئیاں تے اسی تے رستے چ بیٹھے ہاں۔ بہرحال ساڈے نال رلو گے تے سفر واقعی ختم نہیں ہونا۔ اور ایہہ زندگی دا سفر ہووے، پیار محبت دا سفر ہووے، دوستی دا سفر ہووے، ایہہ وفاواں دا سفر ہووے، ایہہ ختم ہون والا سفر نہیں ہے، کیونکہ تسی خضر دے نال ہو۔ دو چار بولیاں نیں میرے کول، بولیاں بڑیاں قیمتی نیں، سنو گے تے انشاءاللہ تعالیٰ لطف آ جائے گا۔ کہ اساں ونڈ لئیاں یار مسیتاں، اساں ونڈ لئیاں سوہنیا مسیتاں، توں ویہڑیاں دی گل کرنا ایں۔ بولی تسی ویکھیا، بولی تے غور کرنا ہے۔ جی ہاں، آواز آ رہی ہے۔ اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے، آمین یا رب العالمین۔ بالکل جناب، بالکل جی، اللہ پاک تہاڈی دعا قبول فرماوے، اللہ پاک تہانوں راضی رکھے اور خوش باش رکھے۔ بولیاں اک دو سی کہ اساں ونڈ لئیاں سوہنیا مسیتاں، توں ویہڑیاں دی گل کرنا ایں۔ اور اگلی بولی ویکھیا ہے کہ رکھ چھانولا ہوا دے نال ڈگیا، رکھ چھانولا ہوا دے نال ڈگیا تے ابا مینوں یاد آ گیا۔ رکھ چھانولا ہوا دے نال ڈگیا تے ابا مینوں یاد آ گیا۔ بھاویں تیرے نال رہیا ساں، جی، اب آواز بالکل ٹھیک آ رہی۔ بے حد شکریہ جناب تنویر صاحب تہاڈا، تسی سانوں اپڈیٹ کر رہے او۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے اور تہانوں اللہ کریم جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں اور شریر دے شر توں پناہ عطا فرماوے۔ بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں۔ دکھاں دا دل رکھن دے لئی آئیاں خوشیاں ٹال رہیا ساں۔ سوچاں دی ٹکسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں، پیار دے سکے ڈھال رہیا ساں۔ اور حرص ہنیری دے وچ آ کے دل نوں سانبھ سنبھال رہیا ساں۔ مستقبل دے مہکاون لئی میں پھلواری پال رہیا ساں۔ جول ہنیرا دور کرن لئی فکری دیوے بال رہیا ساں۔ اپنے جناب جتنے کہ احباب براڈ تے ہو، آ جاؤ نا، آ جاؤ۔ ہاں، نہیں، کیمرے چ تسی نہیں آندے، کیمرے چ نہیں تسی آندے، تسی آ کے بیٹھ جاؤ۔ کیمرے چ نہیں آندے، تھوڑی جہی منجی تے تھوڑا اوپر کھچو گے، تھوڑے سن پاؤ گے۔ کوئی کیمرے چ آ رہے ہو تسی؟ بھلا ویکھو، نہیں نا آ رہے۔ تے کیمرے وچ تسی آ وی جاؤ تے کوئی ہن ہر بندہ کیمرے چ آ رہیا، کیمرے چ کیوں ڈردے پئے ہو کیمرے توں؟ اچھا، اچھا۔ جناب، آپ کی ایک سائیڈ پر بچہ بہت خاموش ہو کر دیکھ رہا ہے۔ بالکل جی، میرے نال بچہ بیٹھا، بڑا خاموشی نال بیٹھا دیکھ رہیا ہے۔ ثقلین بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی سماعت کر رہے ہو۔ اور میں اپنی نا جگہ چینج کرنا چاہ رہیا، تھوڑی دیر توں بعد میں جگہ چینج کرنی، تسی ساڈے نال رہنا، کتھے وی نہیں جانا۔ میں جگہ چینج کرنا جی، تسی اپنی گپ شپ کرنی، کیوں جی؟ تسی آپدی گپ شپ کرنی تے میں اندر چلے جانا۔ نہیں، نہیں، میں کرسی میرے کول ہے، میں اندر چلے جانا، تسی آ کے بیٹھو۔ میں جگہ چینج کرنا جی، تسی میرے نال رہو، جانا نہیں۔ اوئے کاکے، آ کتاباں آ چک لو۔ لو جی، جگہ چیک کر لئی میں چینج۔ میں ہن بیٹھک دے اندر آ گیا واں۔ بیٹھک دی تیاری تھوڑی جہی ہے رہندی۔ آؤ، آؤ، میرے نزدیک کر، آؤ، میرے نزدیک کر۔ جناب اشفاق احمد ساہی صاحب فرما رہے نیں، توں حسن دا شہنشاہ، میں مست ملنگ تیڈا، اپنا رنگ میڈا اپنا رنگ، میں اک دا پیلا توں امرت سر رس، تیری اپنی چس، میری اپنی چس۔ جی، بچہ ہو اور چپ رہے، بہت بڑی بات ہے جی۔ بچے جی، بچیاں نوں آکھدے نیں نا، تہانوں پہلے وی دسیا، چلھے دا بال تے مچھ دا وال، جتھے لائیے اوتھے ہل جاندا ہے۔ ایسی کوئی گل نہیں، بچے جیہڑے نیں نا، من دے سچے ہوندے نیں، انہاں دی حرکتاں توں پریشان نہیں ہونا چاہیدا۔ تسی اپنے بچپن نوں ویکھیا کرو، کدی تسی وی بچے ہے تے ایہہ حرکتاں ساریاں تہاڈے وچ وی ہن۔ ایہہ لیڈ اتھے رکھ کے، ایہہ کھچ کے میرے نزدیک کر۔ آج تو مزمل بھی ہے براڈ پہ، مزمل بھی میرے نال کم کروا رہیا براڈ پہ۔ ہم تو کہاں جا رہے ہیں، آپ کی لائیو دیکھیں گے۔ جناب، میرے کول اج کافی ساری گلاں نیں، تسی سنو گے تے لطف اندوز ہووو گے۔ جیہڑی شاعری ہوندی ہے، ایہہ وڈیاں، ایہہ چھوٹیاں لفظاں دے اندر وڈیاں گلاں ہوندیاں نیں، ایہہ سنن نال تعلق رکھدیاں نیں۔ سنو گے تے انشاءاللہ تعالیٰ تسی لطف اندوز ہو جاؤ گے۔ اک دو ماہیے پیش کراں، اگر تسی مطلب پسند فرماؤ تے میں ماہیے پیش کراں، لیکن مینوں اب میں بیٹھک کیا کمال بنائی ہے۔ میں بیٹھک تہانوں بیک کیمرے توں وکھانا واں۔ پہلے میں بیٹھک تہانوں وکھاواں، فیر آپاں گل بات کردے ہاں۔ ایہہ جناب بیٹھک ہے، تسی ویکھ رہے ہو بیٹھک دا ایہہ۔ اجے تک رنگ والیاں بالٹیاں وچ ہی پئیاں نیں اور میں آ کے اندر بیٹھ وی گیا ہاں۔ بہرکیف، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہدے وچ اجے تیکر نا کم ہونا، بیٹھک وچ پکھا وغیرہ لان والا وے۔ اک اپنا بہترین سٹوڈیو بننا اے، تسی ویکھو گے انشاءاللہ تعالیٰ۔ تے بہت زیادہ، اشفاق احمد ساہی صاحب آکھدے پئے نیں کہ میل روحاں دے ازل دے روز ہوئے، سچے عشق دی نہیں تعبیر ہوئی۔ پھل کھڑ گئے پاک محبتاں دے، کوئی رانجھا ہویا، کوئی ہیر ہوئی۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو، بڑا سوہنا شعر تساں بھیجیا اے۔ اللہ کریم تہانوں جزائے خیر عطا فرمائے۔ ساہی صاحب دا تعلق میرا خیال ڈسکہ دے نال اے، ڈسکہ دے نال ساہی صاحب دا تعلق اے، اور مینوں درویش بندے لگ رہے نیں، بڑے گہرے بندے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ درویشاں دا بھیس وٹائی پھردا سی، درویشاں دا بھیس وٹائی پھردا سی، اور لٹ کے لے گیا سادھ مرادے لوکاں نوں۔ درویشاں دا بھیس وٹائی پھردا سی، لٹ کے لے گیا سادھ مرادے لوکاں نوں۔ اور میں آں سادھ مرادا بندہ، میتھوں گل وچ ول نہیں پوندا، میتھوں کھب دے کاں نہیں بندے، میرے بیلی تاں نہیں بندے۔ تصور علی، تصور کتے میرے لاگے تاگے آ جاندا نا، تے مزہ آنا۔ فیر وی پکھا لیندے اسی، پکھے دا وی بڑا جگاڑ اجے غلط اے، پکھا وی کوئی نہیں۔ بہرکیف کو گزارا کردے آں۔ واہ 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 جی حاجی صاحب، بے حد شکریہ۔ ڈسکہ پہلا ساہی آیا تھا۔ بالکل جی، ڈسکے دی گل تسی کردے پئے ہو، اور اللہ کریم تہانوں سلامت رکھے، پورے ڈسکے نوں اپنے امان چ رکھے۔ سیالکوٹی صاحب، بھائی محمد ثقلین صاحب، واہ واہ، ٹھیک اے بنائی بیٹھک جی۔ بے حد شکریہ جناب، تسی تعریف فرما رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے اور خوش باش رکھے۔ تے انشاءاللہ تعالیٰ تسی ویکھ سکو گے ولاگ دے وچ، اجے تیکر ایہدا کم جاری اے، ساری اے۔ اور جیہڑا سخت قانون بنا کے ویکھ لوو، جیہڑا سخت قانون بنا کے ویکھ لوو، کم کدے اخلاق جیہا نہیں کر سکدا۔ جیڈا سخت قانون بنا کے ویکھ لوو، کم کدے اخلاق جیہا نہیں کر سکدا۔ اور ایہو میرے نال گلہ اے دنیا نوں، ایہدے نال طبیعت میری نہیں رلدی، ایہدے نال طبیعت میری نہیں رلدی۔ جی جناب، کوئی اپنا شعر اگر بھیجنا چاہوے سانوں تے جناب ضرور بھیجے اور پروگرام دا حصہ بن جاوے۔ جیہڑا بندہ سانوں شعر بھیجنا چاہوے جناب بھیجے تے پروگرام دا حصہ بن جاوے۔ ماہیے سنائے تھے آپ نے، وہ تو رہ گئے۔ میں ماہیے وی تہانوں سنا دینا ماہیے۔ ڈسکہ سیالکوٹ میں ہی آتا ہے، ڈسکہ سیالکوٹ۔ جی، سیالکوٹ دا اگر نام آوے نا، تے سیالکوٹ دا نام جدوں وی آیا تے سر فہرست حضرت علامہ اقبال قلندر لاہوری، انہاں دا نام سر فہرست ہے، کیونکہ اگر ایہو جیہے مہان لوگ، سیانے لوگ، سچے لوگ، درویش لوگ تے اللہ دے ولی لوگ ایہہ جناب سیالکوٹ دی سرزمین تے پیدا ہوئے نیں تے صاف ظاہر ہے، اوہ کسے وٹے کول پچھیا کہ تیرے چوں بڑیاں خوشبوواں آ رہیاں نیں، تے اس وٹے آکھیا خوشبوواں ایویں نہیں آ رہیاں، پھلاں دے تھلے پے رہے آں، کیونکہ نسبت بڑی چیز ہے۔ اگر کہو تو میں نسبت دی گل تہانوں سنیندا چلاں، جیہڑا سیالکوٹ ہے، ایہنوں حضرت علامہ اقبال دی نسبت ہے، اور اوتھے جیہڑے نیں ڈسکہ ہو گیا، سیالکوٹ ہو گیا، سمبڑیال ہو گیا، بھوپال ہو گیا، یا جیہڑا وی اوتھے علاقے نیں، اوتھے کم از کم اج وی اوہ دھرتی جیہڑی ہے سگھڑ تے سیانے پیدا کردی ہے۔ اللہ کریم اس دھرتی نوں سلامت رکھے۔ اور ادھڑ گئیاں نوں لبھدے داج نہیں، ادھڑ گئیاں نوں لبھدے داج نہیں، کرماں والیاں نوں جھولے ڈولیاں دے۔ بالکل جی، اسے طریقے گل ہے جناب۔ کاں سر کھان، کوئل من بھانے، بڑے شوق فرق ہوندے بولیاں دے۔ بالکل جی، اسے طریقے گل ہے ساہی صاحب کہ راوی اتے چناں دی بولی، جاپے ہکو تھاں دی بولی، تتر ڈھیر سریلے ہوندن، پر کاں سمجھے گا کاں دی بولی۔ تتر ڈھیر سریلے ہوندن، پر کاں سمجھے گا کاں دی بولی۔ اوہنوں ویلا بھل جاوے گا، جیہڑا بھل گیا ماں دی بولی۔ اوہنوں ویلا بھل جاوے گا۔ اور ادھڑاں دے مگر پنیاں نہیں ڈھونیاں چاہیدیاں۔ گل بڑی سوہنی تساں لکھ کے بھیجی ہے۔ اللہ تہانوں سلامت رکھے۔ بھائی محمد ثقلین صاحب آکھدے پئے نیں کہ ڈسکہ میں ایگریکلچر کا سامان بہت زیادہ بنتا ہے۔ بالکل جی، ڈسکہ دے وچ ایگریکلچر دا سامان جیہڑا ہے، بڑا زیادہ بندا ہے جناب۔ حاجی صاحب واہ واہ دی داد دے رہے نیں اور ساڈے نال جناب اپنا عرب دی سرزمین تے تشریف فرما ہوئے نیں ندیم ارشد صاحب، ندیم ارشد چیمہ صاحب، تہاڈا بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں شریر دے شر توں، حاسد دے حسد توں، جادوگراں دی جادوگری توں اللہ پاک حفاظت وچ رکھے اور دن دو گنا، رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی جناب ساڈی براڈ دا حصہ بنے، بڑا چنگا لگا۔ میرے کول جناب چند شعر نیں، تسی سنو گے تے لطف اندوز ہووو گے۔ اگر تسی اپنا شعر کوئی لکھ کے ساڈے کول بھیجنا چاہندے ہو، ضرور بھیجو تاکہ اسی پروگرام دا حصہ بنا سکیے۔ اپنی سوچ خیال بدل دے، آپے اپنا حال بدل دے، جنہاں توں سر نیواں ہووے، اپنے اوہ اعمال بدل دے۔ جنہاں توں سر نیواں ہووے، اپنے اوہ اعمال بدل دے۔ تیرے وس اے تیری قسمت، اپنی ہمت نال بدل دے۔ تیرے وس اے تیری قسمت، اپنی ہمت نال بدل دے۔ اور چنگی شے مٹھا لہجہ، اپنے تلخ سوال بدل دے۔ اوہدی من جیویں اوہ آہدا ای، اوہدی من جیویں اوہ آکھے، اپنے ڈھنگ دھمال بدل دے۔ توں اپنی من مرضی والے، توں اپنی من مرضی والے، اپنے ایہہ سرتال بدل دے۔ رتاں بدلن والیا سائیاں، ساڈے ہاڑ سیال بدل دے۔ رتاں بدلن والیا سائیاں، ساڈے ہاڑ سیال بدل دے۔ میرے دیس دے سارے موسم ادھ صدی ادھمال ای طالب، ہن تے اپنی چال بدل دے۔ بھوپال والا۔ جناب سیالکوٹی صاحب، بھائی محمد سفیان صاحب، میں بھوپال والا، ایہہ نا بھوپال والا، ایہدے چ میں آیا بھوپال دے وچ اور سمبریال وچ وی آیا۔ ایتھے کافی دوست آن، اوہناں کول میں ملیا، اوہناں دے نال گپ شپ میری ہوندی رہی اے۔ بڑے اچھے لوک نیں، بہادر لوک نیں، دلیر لوک نیں، سچے تے سچے کھرے لوک نیں۔ اللہ کریم اوہناں دے کاروبار وچ، علم و عقل وچ برکتاں عطا فرماوے۔ اللہ پاک سلامت رکھے۔ جتھے وسیں خوش وسیں، موجاں مان سجنا۔ تیرے دم دے نال اے ساڈا مان تران سجنا۔ کی ہویا جے وستی دے وچ میں کجھ اݨسوہاں، تیری تے ویلے دے نال اے جان پہچان سجنا۔ دنیا کولوں بچ کے رہنا اینوں بھاندا نہیں ہوں، ہسدا وسدا انج اے تیرا میرا ہان سجنا۔ آپ کے سیالکوٹ کے ولاگ بھی تو ہیں۔ بالکل جی، میرے اس چینل تے سیالکوٹ دے ولاگ وی ہن۔ میں موٹر سائیکل تے سیالکوٹ گیا، غالباً 600 کلومیٹر کر کے میں موٹر سائیکل تے سیالکوٹ پھردا رہیا۔ ولاگ پنجابی وسیب تے جناب اپلوڈ نیں، تسی ویکھ سکدے ہو جی۔ دیکھ رہے ہیں اور کمنٹ نہیں کرتے، ان کو بھی سلام۔ جی بالکل، جیہڑے ویکھ رہے نیں تے کمنٹ نہیں کر رہے، اوہناں دی وی مہربانی۔ چلو کم از کم سانوں ویکھ رہے نیں، اللہ کریم اوہناں نوں سلامت رکھے۔ تے جیہڑے ساڈے، یار، اپنی کسے نال کوئی دشمنی نہیں ہے کسے قسم دی۔ ہن اک مینوں کال آ رہی ہے تے اس کال بار بار آؤندیاں رہنا، کیونکہ موبائل میرے کول اک ہے، اسے تے میں لائیو ہاں تے اسے تے میں اپنا کال سننا۔ اوہ ہن کال the time ہویا پیا، کال مینوں بار بار کر رہے نیں۔ اگر مینوں تسی اپنا یوٹیوب تے ویکھ رہے ہو تو کال نہ کرو، میں تہانوں خود ہی کال کرنا۔ محمد علی بھائی، آپ سیالکوٹ شہر میں نہیں آئے، سائیڈ پر ہی گھومتے رہے۔ بالکل جی، ہو سکدا اسی سائیڈ تے گھومدے رہے ہوئیے، لیکن ولاگ پئے نیں، تسی ضرور ویکھیا جے، فیر سانوں دس دیا جے کہ کتھے کتھے اسی گھوم کے آئے ہاں۔ ولاگ اس چینل تے پئے نیں۔ اس توں علاوہ اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں ضرور وزٹ کر لینا۔ خیال ٹی وی وی تہاڈا اپنا چینل ہے، اس تے ویوز دا بڑا مسئلہ بنیا ہویا ہے۔ اور اج دا نہیں بنیا ہویا، 6 سال توں بنیا ہویا۔ اسی وی چپ کر کے آ جانے آں، بیٹھ جانے آں، تہاڈے نال گل بات کر لئی دی۔ دل پشوری ہو جاندا ہے جناب، دل روح راضی ہو جاندا ہے۔ تے باقی ویکھو تسی جناب، ولاگ پئے نیں، ویکھو، خیال ٹی وی ویکھو۔ توں کی جانے دیوانہ میری جھگی دا، مینوں تاں ایہہ چن توں ودھ لگدا ہے۔ توں کی جانے دیوا میری جھگی دا، مینوں تے تاں ایہہ چن توں ودھ لگدا ہے۔ اور محفل وچ دل میرا وی لگ جانا سی۔ محفل وچ دل میرا وی لگ جانا سی، جے کوئی میرے ورگا کلھا مل جاندا۔ محمد علی بھائی، آپ سیالکوٹ شہر میں نہیں آئے۔ میں بالکل نہیں آیا ہوواں گا۔ حاجی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی کافی ساری داد دے رہے ہو اور تہاڈی داد دے نال کافی ساری مینوں موٹیویشن ملدی ہے۔ تہاڈا بے پناہ شکریہ ہے۔ شاید اسی تساں لوکاں دے سہارے ہی ایہہ ولاگ براڈ کر رہے ہاں، حتیٰ کہ ایتھے سانوں اجے تک کوئی ارننگ دور دور تک امید وی کوئی نہیں تے نام نشان وی کوئی نہیں۔ اور گھونجر گئی سی جیہڑی ڈوری سوچاں دی، اوکھا ہو کے میں اوہ سدھی کیتی جے۔ گھونجر گئی سی جیہڑی ڈوری سوچاں دی، اوکھا ہو کے اوہ میں سدھی کیتی۔ السلام علیکم چاچو جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بیٹے محمد ایان صاحب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، بڑا چنگا لگا۔ اللہ کریم تہانوں اچھا انسان بناوے، نیک بناوے، ماں باپ دا فرمانبردار بناوے اور تہانوں وڈا بندہ بناوے۔ چھوٹا جیہا بچہ ہے ایان، بھائی محمد فیض قاری صاحب دا صاحبزادہ ہے اور بڑا اچھا بچہ ہے۔ انہاں دے ولاگ وی میرے چینل تے موجود نیں، تسی ویکھ سکدے ہو۔ بڑا فرمانبردار تے بڑا نیک بچہ ہے۔ باقی بچیاں دیاں جیہڑیاں ہوندیاں نیں نا مٹھیاں مٹھیاں شرارتاں، اوہ تاں ہر بچے وچ ہوندیاں نیں۔ اگر بچے وچ شرارتاں نہ ہون تاں اوہنوں بچہ کون آکھے؟ اگر بچہ کوئی شرارت کر رہیا ہے تاں اوہنوں پیار محبت نال سمجھا دینا، میں سمجھنا کہ ایہہ اوہدے وگاڑ دا سبب نہیں بنے گا۔ پہلے بچے نوں دسو کہ ایہہ کم نہیں کرنے، اس توں بعد اگر کردا تاں فیر تھوڑا جیہا سختی نال وی سمجھا سکدے ہو۔ بہرحال بچیاں دے نال کدی کدی بچے بنیا کرو۔ ہر انسان دے اندر اک بچہ موجود ہے اور اس بچے نوں بلاون واسطے کدی ایہہ براڈاں کر رہیا ہوندا ہے، کدی شعر پڑھ رہیا ہوندا ہے، کدی اوہدے سامنے، مطلب ہر انسان دے اندر اک بچہ وی موجود ہے اور اوہ بچہ کدی کدی ضد کردا ہے۔ اوہنوں فیر بلاون واسطے مختلف بہانے کرنے پیندے نیں۔ اس واسطے کدی اسی وی بچے آسے، اپنی فیلنگ نوں ویکھو کہ جدوں اسی بچے آسے سانوں کیہڑی شے دی کمی رہی ہے، اپنے بچیاں وچ اوہ کمی کدی نہ آن دیو۔ ہاں جی، رونا میرے اندر سارا ایہو ہے، دل تے ذہن اجوڑ بنائی رکھدا ہے۔ دل تے ذہن اجوڑ بنائی رکھدا ہے۔ جناب، اپنے آپ دے نال لڑائی ہے، کسے دے نال کی لڑنا؟ میں دروازہ کھول لواں، اندر گرمی بڑی ہوئی ہے، پکھا ہے کوئی نہ، اندر بیٹھا میں۔ جی، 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 جی۔ رونا میرے اندر سارا ایہو ہے، دل تے ذہن اجوڑ بنائی رکھدا ہے۔ اور مکدی ہے ہر گل اخیر مقدراں تے، مکدی ہے ہر گل اخیر مقدراں تے۔ میں زردار وی ہوکے بھردے ویکھے نیں، میں زردار وی ہوکے بھردے ویکھے نیں۔ اور نین پران سلامت مولا بخشے نیں، مینوں کیہڑی لوڑ ہے غیر سہارے دی۔ نین پران سلامت مولا بخشے نیں، مینوں کیہڑی لوڑ ہے غیر سہارے دی، مینوں کیہڑی لوڑ ہے غیر سہارے دی۔ اور شعر لکھیا، اپنا ابیات چیک کریا، کیڈا سوہنا ابیات ہے کہ اوہنے مینوں قلم مکلا سمجھیا ہے، اوہنے مینوں قلم مکلا سمجھیا ہے۔ میرے اندر پوری دنیا وسدی ہے، میرے اندر پوری دنیا وسدی۔ سلطان باہو نے فرمایا سی نا کہ دل دریا سمندروں ڈونگھے، کون دلاں دیاں جانے، وچے جھگڑے، وچے جھیڑے، وچے ونجھ مہانے، 14 طبق دلے دے اندر تمبو وانگوں تانے، کوئی نہ ملیا محرم دل دا، جیہڑا رمز پہچانے۔ اور شکر کراں گا اپنے سوہنے سائیں دا، جے ایہہ موسم خیری مہری گزر گیا، جے ایہہ موسم۔ مینوں کال آ رہی، میں سن ہی لواں جی۔ ہن مینوں کال سننی پئی ہے، جے اوہدی کال نہ سندا تاں اوہنے فیر بار بار کال کرنی سی اور ڈسٹربنگ ودھدی جانی سی۔ آپ سٹینڈ والا پنکھا لگا دیں۔ سٹینڈ والا پنکھا لاون دی جی کوئی نہیں ضرورت، میں دروازہ کھول دتا ہے، ہوا آ رہی ہے۔ اور لوکی مینوں اوکھا ہو کے پچھدے نیں، کیوں دینا واں بانگاں ستے شہر دے وچ؟ لوکی میتھوں اوکھا ہو کے پچھدے نیں، کیوں دینا ایں بانگاں ستے شہر دے وچ؟ جناب، اپنے حصے دار بندے نوں چاہیدا چراغ بالے۔ اس تے عمل کرنا نہ کرنا اک وکھری گل اے۔ میں نیٹ تے نا کوئی 6-7 سال توں ورک کر رہیا، کوئی اج دی گل نہیں اے۔ میں اوہ بندے فیمس ہوندے ویکھے نیں جیہڑے سنسنی پھیلیندے نیں یا افواہاں پھیلیندے نیں یا کہ اپنے کی ایہنوں کیہڑی گل کراں، اللہ کرے اخلاق توں باہر نہ گل نکل جاوے۔ جیہڑے ایتھے آ کے اپنیاں دھیاں بھیناں دی نمائش کردے نیں، اوہ جناب فیر فیمس ہوندے نیں اور ساڈے بچیاں دے اوہ بندے نیں لیڈر۔ جدوں ساڈے بچیاں دے لیڈر بندے نیں تے ساڈے بچے فیر اوہی کم کرنا شروع کر دیندے نیں۔ اس واسطے اللہ کریم کرے تے ساڈی وی اک ایسی ٹیم بنے جی، مثبت ٹیم ہووے، جیہدے وچ اک دوسرے دا ادب، حیا کیتا جاوے، اک دوسرے دے نال پیار محبتاں ودھائیاں جاون۔ جناب، روٹھے مسلمانوں کو راضی کرنے سے اللہ پاک راضی ہوتا ہے۔ صحیح گل تسی کر رہے ہو، لیکن کوئی وی تیار نہیں اے۔ آکھدے نیں اسی چھوٹے باپ دے بن جاواں گے اگر کسے دی منت کر لئی۔ انج نہیں ہوندا، غلطی ساڈی وی اے۔ تے اگر تسی کسے دی منت کر لیندے ہو نا بھئی یار، میرا تیرے توں بغیر گزارا نہیں جے ہوندا، میں تیرے نال لڑ کے نا خوش نہیں ہاں، تے نکے پیو دے اسی نہیں ہو جاواں گے۔ معافی منگ لینا۔ اگر تسی ویکھ رہے ہو کہ ساڈا رشتہ ٹٹ رہیا اے اور تہاڈی معافی منگن نال رشتہ ٹٹنوں بچ جائے گا، تے معافی منگ لینا کوئی وڈی گل نہیں۔ لیکن کوئی تیار نہیں۔ انسان دے اندر انا اے، انا اے، انسان دے اندر جن اے۔ ویسا جن اے گندا، ضد کرویندا اے، بندے کولوں ضد کرویندا اے اور ضد کروا کے رشتے توڑ کے رکھ دیندا اے اور بڑا خوش ہوندا اے۔ انا جت جاندی، رشتے ہار جاندے نیں۔ خدارا اپنے رشتے بچا کے رکھو۔ نہیں، میں کہہ رہا تھا کہ آپ کے گاؤں کے ہی کچھ دوست ہیں جن کو لے کر آیا ہوں۔ جی، مینوں سمجھ نہیں آئی تہاڈی ثقلین بھائی، تسی کی فرما رہے ہو؟ نہیں جی، کہہ رہا تھا کہ آپ کے گاؤں کے ہی کچھ دوست ہیں جن کو لے کر آیا ہوں۔ کتھے لے کے آئے ہو؟ بہت اچھی بات کی آپ نے، میں آپ کی بات سے اتفاق کرتا ہوں۔ پھل ہمیشہ جھکے درخت کو لگتا ہے، اگر اکڑ تو مردے بھی دیکھ۔ لیکن ہر وار اگر تہانوں جھکنا پوے تو فیر اوہ رشتہ چھڈ دینا وی چنگا ہوندا اے۔ اک رشتے نوں مناون واسطے نا ہر بار تہانوں ہی جھکنا پوے تے فیر اوہ چھڈ دینا ہی چنگا اے۔ ایہہ وی گل نال یاد رکھنی۔ کوشش کرنی کہ اللہ کرے رشتہ نہ ٹٹے، جھک جاؤ۔ اگر بار بار تہانوں ہی جھکنا پوے تے فیر اوہ رشتہ چھڈ دیو، فیر اوہ رشتہ نہیں رہ گیا، اوہدے وچ فیر وفا بالکل نہیں تہانوں ملے گی۔ زعیم ولاگ کافی دناں توں بعد جناب ساڈے نال براڈ تے آئے نیں۔ تہانوں اسی ویلکم آکھنے آں دل دیاں اتھاہ گہرائیاں نال، خوش آمدید آکھنے آں تہانوں جناب۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ براڈ لائک کر دیو۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل اے، اوہنوں وزٹ کر لینا تے یقیناً آواز صحیح آ رہی ہوئے گی۔ اچھی مثال دی آپ نے، جھکے ہوئے درخت کو ہی پھل لگتا ہے۔ پھل لگدا اے جناب، تے جے اگر وٹے وی لگن لگ پون نا، فیر اس پھل نوں برداشت کیتے کرو۔ فیر جیہڑے جھکے ہوئے درخت جنہاں نوں پھل لگدا، اوہناں نال کنڈے وی ہوندے نیں۔ جدوں تہاڈی عزت نفس تے کوئی وار کرے تے ایہدی کوئی معافی نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بالکل ٹھیک آ رہی آواز۔ جی اللہ سلامت رکھے۔ لوکی مینوں اوکھا ہو کے پچھدے نیں، کیوں دینا ویں بانگاں ستے شہر دے وچ، اپنے حصے دا چراغ بال کے رکھ جاؤ۔ بڑے بڑے جدید، بڑے بڑے سکندر لوگ آئے، بڑے بڑے ہیبت والے لوگ آئے اور اس دنیا نوں چھڈ کے اگلی دنیا دی طرف سدھار گئے۔ ساڈا وی ایہی حال ہونا اے۔ لیکن کچھ ایسے کم نیں لوکاں نے کیتے نیں، دنیا توں تے چلے گئے لیکن نام اوہناں دے دنیا تے باقی نیں۔ اس واسطے کوئی ایسی کار اسی کر جائیے کہ سانوں زمانہ صدیاں تائیں یاد رکھے۔ اللہ کرے تے ایہو جیہا کوئی کم ہو جائے۔ جی ہاں، جو بھائی دیکھ رہے ہیں کمنٹ کریں۔ کمنٹ کنے کرنا اے ثقلین بھائی؟ تسی کر رہے ہو کمنٹ، کافی اے۔ بازی جتے یا کوئی ہارے اوہنوں کی، ویلے اپنی کھیڈ کھیڈے لگیا رہنا اے۔ بازی جتے ہارے بھاویں اوہنوں کی، ویلے اپنی کھیڈے لگیا رہنا اے۔ اور برفاں ورگے حرف سجا کے ہوٹھاں تے، اندر بلدی اگ لکائی پھرنا واں۔ اندر بلدی اگ لکائی پھرنا واں، اکھ دا قیدی نیر تاں نہیں نا، دریا نوں زنجیر تاں نہیں نا، تیرے پیریں کیویں میں رکھاں، پگڑی اے کوئی لیر تاں نہیں نا۔ اور دل والے نوں دل دتا اے، انھے اگے باہر کوئی لڑائی شروع ہو گئی ہے، میں ذرا باہر نظر مار کے آؤں۔ او کی گل ہے تہانوں؟ ایہہ کون ہے؟ آؤنا کون؟ ہاں؟ ایہہ ہویا کی نہیں ہے؟ میری گل تے سن۔ کیہڑے کتے؟ سوٹی دا؟ سوٹی دا ماری کتے نے؟ سمجھ نہیں آئی۔ سوٹی ماری کتے نے۔ ہاں۔ تے سلطان نے نام ماریا سی۔ باہر آ، فادی باہر آ، بس کرو، چھڈو رولا۔ اب آ جا، آ جا، بس کر۔ جی، کس کی لڑائی ہو رہی ہے جی؟ لڑائی ہے تے سامنے نا، اک کتے نوں سوٹی ماری نے تے بس لڑائیاں لڑائیاں بہانے لبھدے نیں۔ گالی کون نکال رہا ہے؟ اچھا، باہر میں ذرا، اگر اجازت دیو تو لڑائی بند 1 منٹ چ ہو جانی تے میں کہا چلو، میں تے تھوڑی تو واپس ہٹ آیا، میں لڑائی ختم کر کے آؤں جناب۔ جی، لڑائی کیوں ہو گئی؟ لڑائی جی اس واسطے ہو گئی کہ اک نا کتا کھلوتا ہے، دوسرا بندہ لنگھیا ہے، کیونکہ کتا وڈھدا ہے، اور دوسرا بندہ لنگھیا ہے اتھوں تے اس کتے نوں سوٹی مار لئی، اور کتے والے جیہڑے نیں اوہ نکل پئے۔ انہاں کہیا کتے نوں سوٹی کیوں ماری؟ انہاں کہیا وڈھدا تاں ماری۔ بہرحال دا فیصلہ ہوئے گا بڑا سوہنا جناب۔ لڑائیاں دے وچ نا فائدے نہیں نیں، خاص کر محلے دی جیہڑی لڑائیاں نیں، کیونکہ اس محلے وچ وسنا ہوندا ہے، رہنا ہوندا ہے، اور محلے دار جیہڑے ہوندے نیں، ایہہ رشتے داراں نالوں وی زیادہ مضبوط ایہہ رشتہ ہوندا ہے، کیونکہ دکھ سکھ دے ویلے محلے دار جیہڑے ہوندے نیں، اوہ ہی پہنچدے نیں۔ دکھ سکھ دے ویلے جیہڑے اپنے دور بیٹھے نیں نا، جناب، محلے دار جیہڑے نیں، اوہ انہاں نالوں زیادہ اہمیت دے حامل ہوندے نیں۔ اوہ تہاڈے دکھ سکھ دے بھائیوال ہوندے نیں، اور محلے دے وچ لڑائی نہیں ہونی چاہیدی۔ بہرحال سمجھاون دی کوشش کیتی، اللہ کرے گا تو انہاں نوں سمجھ آ جائے گی۔ اور علم نہیں کجھ ایہدے، کئیاں لوکاں نوں بار ضمیر دا کتنا بارا ہوندا ہے۔ بالکل جی، بالکل درست۔ حاجی صاحب، بے حد شکریہ، تسی ساڈی گل دی تائید کر رہے ہو، تصدیق کر رہے ہو۔ بازی جتے یا کوئی ہارے، اوہنوں کی، ویلے اپنی کھیڈے لگے رہنا ہے۔ اور شعر لکھیا ہے کہ جیندے وچ ڈبے فرعون زمانے دے، اوسے پانی دتے راہ فقیراں نوں، اوسے پانی دتے راہ فقیراں نوں۔ اور لے اڈے نہ صدق یقین دی پونجی نوں، اندر جیہڑی کفر ہنیری گھلی اے، اندر جیہڑی کفر ہنیری گھلی اے۔ اور چنگی گل اے طالب نوں نہ روون دیو، نہیں تاں پردے لہہ جاون گے کئیاں دے، نہیں تے پردے لہہ جاون۔ 1 گھنٹے دی براڈ ہے جناب، گھنٹے دی براڈ مشتمل ہوندی ہے اور کوشش کر رہے ہاں کہ اللہ کرے تے روزانہ دی بیس تے صبح 8 وجے دن دے ٹائم اور رات 8 وجے رات دے ٹائم ایہہ براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں۔ سارے دوستاں نوں گزارش ہے، اس تے کافی 1000 توں زائد ولاگ اپلوڈ ہو چکا ہے اور سارے دوست ادھر تعاون کرو تاکہ ایہدا واچ ٹائم نہ گھٹے۔ واچ ٹائم ایہدا گھٹنا شروع ہو گیا ہے۔ 2200 گھنٹہ واچ ٹائم سی، جیہدے چوں 2000 گھنٹہ واچ ٹائم رہ گیا، 200 گھنٹہ واچ ٹائم یوٹیوب نے کٹ لیا۔ تے خیال ٹی وی یوٹیوب چینل تے ویوز the مسئلہ ہے، اس تے ویوز نہیں آ رہے۔ ایہنوں میں چھڈ وی نہیں سکدا، کیونکہ جدوں میں شروع کیتا سی نا، مینوں کچھ گلاں سنن نوں ملیاں سی، جدوں توں یوٹیوب تے کامیاب ہویا، سانوں ضرور دسیں۔ ہن اوہناں نوں دسن واسطے میں کافی ایکٹیو ہاں۔ میں اوہ ایکٹیو تاں ہویا، ہن مینوں عادت پے چکی، ہن میں سوشل میڈیا نوں خیر باد نہیں آکھ سکدا، چھڈ نہیں سکدا کسے صورت وچ ہی۔ تے تہاڈے نال گزارش ہے کہ تسی ایہنوں ضرور وزٹ کرو، انشاءاللہ تعالیٰ مونیٹائز ہو جائے گا۔ لگے رہنا چاہیدا، جیہڑے کم نوں لگو، لگے رہو، کدی نہ کدی اوہناں چ دو چیزاں جو شاید مل ہی جانی، یا گھاٹا یا فائدہ۔ اگر فائدہ مل جاوے تے کدی نہ چھڈو، گھاٹا مل جاوے تے ہمت نہ ہارو، اللہ گھاٹے تینوں پورے کر دیندا ہے۔ ایہہ وی سوہنی گل سیانے کر گئے نیں، ٹھوٹھا وی دریا ہوندا ہے کیڑی نوں، پر کیڑی واسطے تاں ٹھوٹھا وی دریا ہی ہوندا ہے۔ راتیں اک انوکھا سپنا آیا ہے، کھوہ تریل دے بوہے پنن آ بیٹھا، کھوہ تریل دے بوہے پنن آ بیٹھا۔ اور پردے دے وچ ہوندے نیں انسان کئی، ویکھن والیاں اکھاں نوں مل جاندے نیں، اور کنجر اوتھوں آپے اچھل جاندے نیں، ماپے جتھے روز نچاون دھیاں نوں۔ چنگی گل اے طالب نوں نہ روون دیو، نہیں تاں پردے لہہ جاون گے کئیاں دے۔ گل سیانے لوکاں دی ایہہ سچی اے، کجھ وی ہووے بڈھے طوطے نہیں پڑھدے۔ ہاں جی، بھاویں میرا ویری نسلی گورا اے، بھاویں میرا ویری نسلی گورا اے، میں وی احمد کھرل دا چنڈیا ہویا واں۔ بھاویں میرا ویری نسلی گورا اے، میں وی احمد کھرل دا چنڈیا ہویا واں۔ اور ست سمندر پار ہی بیٹھا اوہ میری، حاکم دا وی حاکم بنیا رہندا اے۔ ست سمندر پار وی بیٹھا اوہ میرے، حاکم دا وی حاکم بنیا رہندا اے۔ اور روون ویلے وی جے رویا نہ جاوے، ہنجو کھاون لگ پیندے نیں اکھاں نوں، ہنجو کھاون لگ پیندے نیں اکھاں نوں۔ اوہ بھوچال دے کولوں ڈر کے نسیا سی، راہے اوہنوں ہڑھ دے پانی گھیر لیا۔ اوہ بھوچال دے کولوں ڈر کے نسیا سی، راہے اوہنوں ہڑھ دے پانی گھیر لیا۔ ثقلین بھائی، تہاڈا شکریہ ہے جناب، تسی ساڈے سچے تے پکے ویور ہو، ساتھی ہو، اور جدوں براڈ تے نہ آئیے تسی واٹس ایپ تے کال کر کے ساڈا حال احوال چیندے رہندے ہو۔ بڑا چنگا لگدا ہے بھئی کوئی تے ہے جناب جیہڑے سانوں وی یاد کرن والے لوک نیں، پیار کردے نیں۔ بہرحال، اک دن اوہ آوے گا کہ فیر لگ پتہ جاوے گا۔ اک دن اوہ آوے گا کہ لگ پتہ جاوے گا۔ ایتھے عزت نال جیوندا اوہ جیہڑا موت دیاں اکھاں وچ اکھاں پا لوے۔ ایتھے عزت نال جیندا اوہ جیہڑا موت دی اکھاں وچ اکھاں پا دیوے۔ اور شام سویرے موت ڈراوے دیندی سی، اختا ہو کے جان تلی تے رکھی ہے۔ ہم بھی چاہتے ہیں کہ ہمارا کوئی پوچھنے والا ہو۔ اے ثقلین بھائی، ایہہ دنیا مکافات عمل ہے، جیسا کرو گے ویسا بھرو گے۔ بڑے ایسے لوک نیں جنہاں دے تہاڈے نال مخلص نیں، پہچان دی ضرورت ہے، پہچان دی ضرورت۔ پہچانو، اپنے مثبت لوکاں دے نال رلو، اپنے مثبت لوکاں دے نال دعا سلام بناؤ، اپنے مثبت جیہڑے لوک نیں اوہناں دے نال مخلص رہو۔ ہاں جی، پتہ لگو۔ لگ۔ بالکل درست آکھیا جی۔ تہاڈی مہربانی، تسی میری گل دی تصدیق کر رہے او۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اپنا ویلا وی ختم ہوندا جا رہیا، 10 منٹ گلاں باتاں کر لئیے۔ واہ واہ پیاں پتہ لگدا یا راہ پیاں۔ ثقلین بھائی، پتہ لگدا اے بھئی آزمانا ایہہ کوئی بری چیز نہیں اے۔ میں اگلے ولاگاں وچ وی دس چکا کہ کچا بھانڈا لینا ہووے نا، 15 واری کھڑکانا پیندا اے، مٹی دا بنیا ہویا بھانڈا۔ جیہڑا تہاڈا ہمسفر اے، جیہڑا تہاڈے نال رہ رہیا اے، اوہنوں کھڑکانا وی تے بندا ای اے نا۔ پاوے تے پتہ لگے، واہ پوے تے پتہ لگدا اے۔ ایویں گل اے، یا واہ پیاں پتہ لگدا اے یا راہ پیاں پتہ لگدا اے۔ لیکن میری اک گل یاد رکھ لینا بھئی کچا بھانڈا لون لگیاں کتنی واری کھڑکیندے او، پلا نہ نکل آوے۔ جدوں کسے انسان دے نال معاملہ ہووے، بجا کھڑکا لینا چاہیدا، ایہدے وچ کوئی کمی والی، ایہدے وچ کوئی غلطی والی گل نہیں۔ میں تہانوں اک طریقہ دس دینا کہ کس طریقے تسی وجا کھڑکا سکدے او۔ تسی ضرور کر کے ویکھ لینا، اگر تہانوں اوہ اس طریقے تے تسی کاربند ثابت ہو رہے، ثابت قدم، فیر اوہ تہاڈا سچا دوست اے۔ جیسا کہ پریتم کمبوج ہے، وہ غیر مسلم ہے۔ ایتھے مسلم یا غیر مسلم دی گل ہو ای نہیں رہی۔ اللہ رب المذاہب اے، ہر مذہب دا رب اے اللہ۔ آپ تو براڈ پہ کون کون لوگ آئے ہیں؟ یہ اوپر براڈ پہ تاج بنا ہوا ہے، اس سے پتہ چل رہا ہے۔ جی ٹاپ فین جیہڑے نیں اوہ بالکل جی، تاج بنیا ہویا جی، کیہڑے کیہڑے براڈ تے آئے نیں۔ پریتم کمبوج یا کوئی، انسانیت جیہڑی اے نا، انسانیت دا دامن، ہر مذہب وچ نا، ہر مذہب دے جیہڑے پیشوا نیں، اوہناں نے دسیا اخلاق دا دامن نہیں چھڈنا۔ میں ایسے لوگوں کو نہیں جانتا پریتم کمبوج جیسے۔ بالکل جناب، تہاڈے نہیں اے، اگر تہانوں لگ رہیا اے کہ تہاڈا آپس دے وچ مطلب میچ نہیں اے، تسی کر رہے او، تسی چھڈ دیو، وچ کوئی حرج نہیں اے، کوئی نہیں۔ تہانوں اگر لگ رہیا اے کہ تہاڈے، میں تہانوں کہہ رہیا کہ تسی خود نوں نا اچھا رکھو، خود نوں اچھا رکھو۔ تہاڈے وچ کچھ ہے تاں لوک تہاڈے نال جیلس ہوندے نیں۔ اور پتہ کتھوں چلدا اے؟ جیہڑا غصے دی حالت وچ وی تہاڈی عزت نفس نوں ٹھیس نہ پہنچاوے، ایسے الفاظ نہ ادا کرے جیہڑے تہاڈے عزت نفس نوں ٹھیس دیون، اوہ بندہ دنیا دا قیمتی ترین بندہ ہوندا اے، اوہنوں کدی سونے دی قیمت نال وی نہیں کھونا۔ غصے دی حالت وچ جیہڑا بندہ تہاڈے عزت نفس دی نال چھیڑ خانی نہیں نہ کردا، اک نمبر آدمی۔ اوہنوں کدی وی نہیں، کیونکہ غصے دی حالت وچ پتہ چلدا اے انسان کون اے، جانور کون اے۔ غصے دی حالت وچ وی جیہڑا بندہ تہاڈی عزت نفس نوں مجروح نہیں کردا، سمجھ لو کہ اک نمبر آدمی اے۔ اوہدے کول کدی دور نہ ہونا۔ گھراں وچ لڑائیاں جھگڑے ہو جاندے نیں، وادھے گھاٹے ہو جاندے نیں۔ جدوں غصہ آوے، منہ چوں ایسے الفاظ ادا نہ کرو کہ ہو سکدا اے کہ دوبارہ بولنا پوے اس بندے نال، تے ایسا نہ ہووے کہ شرمندگی دا سامنا کرنا پوے۔ اس واسطے میرے پیارے ویر، جیہڑا تہاڈا دوست اے، غصے دی حالت وچ اوہدی پہچان ہو جائے گی، اوہ کتنا تہاڈے نال مخلص اے۔ لوگ جب غصہ پکڑتے ہیں، سب سے پہلے اگلے کی عزت پہ حملہ کرتے ہیں۔ ایہو جیہے لوکاں نوں اپنی زندگی چوں ڈیلیٹ کر دیو۔ جدوں تسی ویکھیا ہووے نا، بارش دے وچ اک بندہ ڈگدا اے، اوہ اوراں پراں کیوں ویکھدا اے؟ اوہ ویکھدا اے کہ کسے نے ویکھیا تے نہیں۔ اوہنوں لت ٹٹی دا نہیں فکر ہوندا۔ اوہ ویکھ رہیا ہوندا اے کہ کسے اوہنوں ویکھیا تے نہیں، اوہدی عزت تے نہیں خراب ہوئی۔ اخلاق سب سے اچھی چیز، اخلاق بڑی اچھی چیز اے۔ اور اخلاق جیہڑا اے نا جی، ایہہ انسان دے تربیت دا پتہ دیندا اے۔ اخلاق اچھی چیز اے، اخلاق، اخلاص ہووے نال تاں۔ تے باقی جناب، اپنے اپنے کیویں ہر بندہ اگلے دا آئینہ اے، شیشہ اے، اپنے آپ نوں سٹیبل رکھو۔ کوئی مجھے گرتا ہوا دیکھ تو نہیں لیا۔ بالکل اسے طریقے عزت نفس دے نال، کسے دے نال دل جوئی نہیں کر سکدے تے دل دکھاون دا وی کوئی حق نہیں بندا۔ اگر تسی کسے دی دل جوئی کر سکدے او تاں ضرور کرو، اگر دل جوئی نہیں کر سکدے، دکھاؤ نہ۔ آخرکار دنیا تے جانا اے جناب، تہاڈے جیہڑے نیک کرم نیں اوہ تہاڈے کم آنے نیں۔ جیہڑے تسی کچھ چھڈ کے جاؤ گے لوکاں واسطے، تہاڈے بچے جناب اس توں سکھن گے، لوک تہانوں اچھے یا برے لفظاں نال یاد کرن گے۔ جی ہاں، ایسا ہی ہے، پہلے عزت پر حملہ کرتے ہیں، وہ دوسرے دفعہ ملنے کو دل نہیں کرتا۔ اوہدے نال دوسری دفعہ ملنا ہی نہیں ہوندا، کیونکہ دانشور نوں سپ نہیں لڑدا۔ اک کھڈوں دو واری، مڑ مڑ دھوکھا کھان محمد عقل جنہاں دی ماری۔ مڑ مڑ دھوکھا، جیہڑا اک دفعہ عزت تے حملہ کردا، دوبارہ اوہدے نال فیر کوئی اوہ نہیں بندا۔ لیکن کچھ ایسے آ جاندے نیں حالات، یہ تو محمد علی جی کو پتہ ہے، میرے ساتھ بھی جی۔ ایسی بات کرو جس سے اگلا دوسری دفعہ بھی آپ کو مل سکے۔ او بھائی ثقلین صاحب، تہاڈا تے میرا رشتہ کس چیز دا ہے؟ اخلاقاً ہے نا۔ اگر ساڈے اخلاق بہتر نیں تے اپنا رشتہ قائم رہے گا۔ اگر اخلاقی لیول ڈاؤن ہو گیا تے جناب ایتھے ماں بچے چھڈی جاندی ہے، باپ بیٹیاں نوں چھڈی جاندا ہے، ماں باپ نوں چھڈی جاندے نیں بیٹے۔ ہاں جی، اخلاق جیہڑا ہے نا، اخلاق توں عاری بندہ جیہڑا ہے، اللہ اوہنوں ہدایت دیوے۔ اخلاق بہت اچھی چیز ہے، اخلاق دا دامن نہ چھڈو۔ میرے والد صاحب فرمیندے ہوندے نیں، اللہ جنت نصیب کرے اس، کہ کوئی تہاڈا اگر گلہ کر رہیا یا تہاڈے نال بدتمیزی کر رہیا، تے اگر بدلے وچ تسی وی بدتمیزی کردے ہو نا، فیر اوہدے تے تہاڈے وچ کوئی فرق نہ رہ گیا، فیر تسی اکے جگہ تے کھلوتے ہو دوویں۔ اپنی تربیت نوں سنبھال کے رکھو۔ کوئی ترش گل کردا وی ہے۔ اک نا بزرگ آن، پانی دا اک جبوچہ، اوہدے وچ نا بچھو ڈگا ہویا۔ اوہ ڈب رہیا، اوہنوں بڑا رحم آیا، بچھو ڈب رہیا، ایہنوں مینوں نا باہر کڈھنا چاہیدا۔ اوہ پانی چ ہتھ پاوے اوہنوں کڈھن واسطے تے بچھو اوہنوں ڈنگ مار لوے۔ اوہ فیر ہتھ پچھے کر لوے، فیر دوبارہ ہتھ پاوے پانی چوں کڈھن واسطے تے اوہنوں فیر ڈنگ مار لوے۔ تے لوکاں کہیا، حضور، ایہہ تہانوں ڈنگی جا رہیا ہے، تسی ایہنوں کیوں جان بچاؤ ہو؟ آپ نے فرمایا کہ ایہہ آپدی بری حرکت توں باز نہیں آ رہیا تے میں اپنی چنگی حرکت توں باز کیوں آ جاواں؟ اپنے جیہڑے چنگے کم نیں نا، اپنا اک اصول بناؤ، اصول۔ اصول توں بغیر جیہڑے بندے زندگی گزاردے نیں، اوہناں دی زندگی بالکل ہی اصولاں توں بغیر والی جیہڑی زندگی ہے نا، اک کٹی ہوئی پتنگ دی طرح ہے، جدوں دی ہوا گھلی، اودوں لگیا گیا۔ انج نہیں، اصول رکھو زندگی دے۔ میں آپ کی بات سے اتفاق کرتا ہوں۔ بھائی محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی اک سمجھدار بندے ہو اور میں تہاڈا دلوں رسپیکٹ کردا، کوئی مبالغہ آرائی نہیں ہے۔ اج سانوں محترمہ صغریٰ بتول صاحبہ دی وی کمی محسوس ہوئی، بھائی شوکت بھٹی صاحب دی وی، اور دیگر کوئی چند لوگ نیں جیہڑے ساڈی براڈ تے نہیں آ سکے۔ اللہ کرے اوہ ٹھیک ہوون، بے شک براڈ تے آون نہ آون، کوئی مسئلہ نہیں، لیکن ہوون ٹھیک۔ اک دو شعر پیش کر کے تہاڈے کول اجازت لینا چاہ رہیا ہاں، اس جناب یقین نال کہ صبح 8 بجے تسی دوبارہ میرے نال براڈ تشریف لے کے آ جاؤ گے۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، ضرور وزٹ کر لینا۔ جو آپ کی عزت کو پامال کرتا ہے، اس سے بات چیت مت کرو۔ بالکل جناب، عزت سب توں مہنگی چیز ہے۔ پیسہ وڈی چیز نہیں ہے، عزت بہت چیز ہے۔ تو پیسہ تو کنجراں کول ہی بڑا ہوندا ہے، لیکن عزت نہیں ہوندی۔ عزت اک ایسی قیمتی چیز ہے اور سستے لوگاں کولوں قیمتی چیز دی توقع نہیں رکھی جا سکدی۔ عزت اک قیمتی چیز دا نام ہے اور اس قیمتی چیز نوں سنبھال کے رکھو۔ جیہڑا بندہ تہاڈی عزت نہیں کردا، تہاڈی قدر نہیں کردا، تے اسی کوئی غلام ہاں؟ اسی اوہدی قدر کیوں کراں گے؟ اسی اوہدے نال دعا سلام ختم رکھاں گے۔ ابھی تو براڈ شروع ہوئی ہے، اتنی جلدی بند بھی؟ بالکل، میں بند نہیں کردا جی، میں براڈ چلن دیاں گا۔ تے میں چاہ رہیا سی کہ میں نا 1 گھنٹے دی براڈ جیہڑی ہے، ایہہ پوری کراں اور اس توں بعد۔ انسان کو کچھ دستور بھی ہونے چاہیے۔ دستور سدنے آں جنوں، اوہنوں اسی سدنے آں اپنا کچھ اصول۔ اصول، ہر بندے دے اصول بنے ہوئے ہوندے نیں کچھ، اوہدے توں تجاوز نہیں کردا۔ جدوں اس توں کوئی تجاوز کرن دی کوشش کرے، جنوں آپاں آہنے بئی ایہہ تے میری ریڈ لائن ہے، میری ریڈ لائن ہے۔ کوئی ریڈ لائن ہونی چاہیے جناب، اس توں اگے نہ کسے نوں آون دیو۔ ہمارے لیے آپ رسپیکٹ کے لائق ہو۔ بھائی محمد ثقلین صاحب، اللہ کریم تہانوں سلامت رکھے۔ 100 میل تے آکھدے نیں، سیانے آکھدے نیں، 100 میل تے بندہ اپنی مجھ دا ددھ پیندا ہے، اوتھے بنھ کے نہیں ہوندا۔ ایہہ تہاڈی جیہڑی زبان ہے، ایہہ تہانوں تخت تے وی بٹھا دیندی اور ایہہ زبان لتر مریندی۔ اللہ کرے ساڈی زبان تے دل انہاں دا آپس وچ اتفاق ہو جاوے، جو دل وچ گل ہووے اوہ ساڈی زبان تے ہووے۔ اللہ کرے اتفاق ہو جاوے، فیر بندہ مار نہیں جے کھاندا۔ میں سمجھنا 1 گھنٹے وی بہت براڈ ہے۔ صبح 8 وجے دوبارہ تشریف لے آنا، میں تہاڈا منتظر رہواں گا۔ خیال ٹی وی نوں اپنے خیالاں چ رکھنا ضرور، خیال ٹی وی نوں وزٹ کر لینا۔ آخری شعر اور اجازت کہ روزی اج مشکوک کھوائی جاندا ہے، کل نوں ایہدے بالاں باغی ہونا ہے۔ میں جناب کوئی ضروری کم نیں، اوہ کرنے ہوندے نیں، جیہدی وجہ نال میں جلدی براڈ بند کر رہیا۔ عمر دا ساتھی قسمت نال ہی ملدا ہے، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ سچ بول کے رشتہ خراب کر لو، لیکن جھوٹ بول کے کسے دا اعتبار خراب نہ کرو۔ اس میسج دے نال تہاڈے کول لینا چاہ رہیا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ صبح 8 وجے دوبارہ ملدے ہاں، سیم چینل، نویاں گلاں اور سیم بندہ۔ تسی اپنا ڈھیر سارا خیال رکھنا، خوشیاں ونڈدے رہیا کرو، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ اور بسم اللہ، وعلیکم السلام۔ اور دکھ ونڈن، میں بند کروں گا۔ اور دکھ ونڈن نال جناب گھٹدے نیں۔ لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوون تاں ہسن لوکی، ٹر جاون تاں رون۔ تہاڈے تے میرا اللہ بیلی، اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا، خیال ٹی وی نوں اپنے خیال وچ رکھنا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔ ہاں محمد خان، کدھر؟